منا کیوں منا پیر تیرے منا کیوں منا پیر تیرے جد جد نبی نے بلایا تے ہونا نس کے لکھایا سارے دی دی ترجمانی کر دوئے جیدہ دیلی یا علی کہنے نوا کہ مالک انہوں سلامت رکھے منا کیوں منا پیر تیرے کیا بات سارے محترم کو دعا لینا باو جی اجازت دی منا کیوں منا پیر تیرے جد جد نبی نے بلایا دکھایا جمعہ بدلو پڑھایا منا کیوں منا پیر تیرے جنہ یا علی آکھے ہیں بابا جی انہاں واسطے سے بھائی جن توجہ کرنی ہے جنہ دا نہ لے کے چھان برا بھی نہیں ملدا او بھی جا کر تو جنہ دا نہ لے کے جنت فوراً مل جاندی ہے میرا پیر علی جنہ دنیا بنا سلامت رکھے جڑے باہر بیٹھے یا علی نہیں کہہ سکے او نماز تے میرا پیر علی جنے دنیا بنائی تیرے پیر نو تے سورا بکرا نائی نبی دی تھا میرے علی سو کے دکھایا نالے کلمہ بچایا تیرا پیر غاراں وچ آیا شور مچایا میرے نبی نو سلایا مالک انہوں سلامت رکھے مالک اس ذکر دا صدقہ میرے واجب الاحترام انہوں دا سارے سلامت رکھے